وَإِنَّ الْحَسَنَ وَالْحُسَيْنَ سَيِّدَا شَبَابِ اہل الجنہ. سونیا خوش ہو جاؤ، اللہ نے تواڈے حسن و حسین نو جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے. ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا نانے نال پیار کنا گہرا حسین دا. حسین نے بچپن اندر ہی قرآن حفظ کر لیا ہے. کچھ حضرت نبی پاک دے کولوں پڑھیا تے نبی پاک دے دنیا تو جان دے بعد کچھ قرآن حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کولوں پڑھیا تے کچھ جامع القرآن حضرت عثمان کولوں پڑھیا. تے عمر فرما دیں او بیٹا حسین جڑی گل ہون کئی آ کل قیامت دا دن ہوئے تے ادوں بھی کہہ دیویں عمر نبی دا غلام ہے، عمر میرے نانے دا غلام ہے، اللہ مینوں اے دی وجہ تو معاف کر دین گے. لکھیا سیرت دیا کتاباں اندر اور لکھیا شیعہ دیا کتاباں اندر حضرت حسن نے حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کیتی تے حضرت حسین نے بھی بیعت کیتی. مسند احمد دی روایت ہے حضرت عبداللہ بن عباس فرما دے نے میں خواب جے ویکھیا تے نبی پاک دے وال مبارک بکھرے بکھرے نے تے نبی پاک دے ہاتھ اندر بوتل ہے ایک شیشی ہے او دے اندر ایک خون دے کچھ قطرے نے تے میں پوچھیا آقا جی آ کی ہے؟ آقا فرما دے نے ھذا دم الحسینی و اصحابی، اے میرے حسین دا خون ہے، اے میرے حسین دے ساتھیاں دا خون ہے. میرے حسین دے مقابلے چ کوئی ہے ہی کوئی نہیں. یزید دا نام لے کے لوکاں دیا روٹیاں چلیاں نے. میرے حسین نے کربلا دی اندر اپنے ساتھی شہید کروا کے اپنی جان بھی دے دیتی ہے پر نبی پاک کولوں مدد منگی، حضرت علی کولوں مدد نہیں منگی. یا اللہ مدد کہندے رہنے. علی دا پیارا ہے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین. ما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. سامعین محترم، محرم الحرام دا مہینہ جاری ہے جدے بارے آقا دو جہاں سرور کون و مکان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا شہر اللہ المحرم، کہ محرم اللہ دا مہینہ. ویسے تو سال دے 12 مہینے سارے اللہ دے نے، لیکن ایدی فضیلت نو واضح کرنے واسطے فرمایا کہ یہ اللہ دا مہینہ. اور اسی مہینے تو اسلامی سال دا آغاز ہوندا ہے اور اس مہینے دے نال اسلام دیا کئی یاداں وابستہ نے. لیکن بڑے افسوس دی بات ہے کہ جو ہی اسلامی سال دا آغاز ہوندا ہے، محرم شروع ہوندا ہے، ادو نال ہی افراتفری، خرافات، جعلی قسم دیا نمازاں، غیر اللہ دے نا دیا سبیلا، غیر اللہ دے نا دی نظر و نیاز عروج تے ہوندی ہے. کیڑا شرک ہے
جڑا انہاں دناں دے اندر نہیں ہوندا، کیڑی بدعت ہے جو انہاں دناں دے اندر نہیں ہوندی، اور پھر الزامات دی بچھاڑ کیتی جاندی ہے، اور مجالس دے اندر یہ کیا جاتا ہے کہ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ ابتدا دی اندر یہ بات سمجھ لو کہ کربلا دا واقعہ سن 61 ہجری دی اندر پیش آیا، اس تو پہلے میدان بدر بھی ہو چکے ہیں، غزوہ احد بھی ہو چکے ہیں۔ اسلام بدر دے بعد بھی زندہ سی، احد دے بعد بھی زندہ سی، نبی علیہ السلام دی وفات دے بعد بھی اسلام زندہ، حضرت صدیق دی وفات، حضرت عمر، جناب عثمان، حضرت علی، حضرت حسن رضوان اللہ علیہم اجمعین دی شہادت دے بعد بھی اسلام زندہ سی۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات 60 ہجری دی اندر ہوئی ہے، اے دے بعد بھی اسلام زندہ سی۔ یہ بات جڑی کہی جاتی ہے یہ سرت و جھوٹ ہے، کربلا اسلام دا کوئی مارکا نہیں سی، نہ ہی حضرت حسین رضی اللہ تعالی عنہ کفر اسلام دی جنگ واسطے گئے نے، تے نہ ہی ایسا کوئی ہوتا تعلق سی۔ تو اسلام کربلا تو پہلے بھی زندہ سی، دے بعد وچ بھی زندہ، اور انہاں دناں دی اندر الزامات لگان والے اے لگاندے نے کہ جی اہل حدیث حضرات آل رسول نو نہیں مندے، اور سیدنا حسنین کریمین دا، حسن و حسین دا رضی اللہ عنہما انہاں دا ذکر نہیں کرتے، اور اپنا حال اے کہ عمومی طور تے اہل حدیث مساجد دی اندر بھی اور دیگر مسالک دیا مساجد دی اندر بھی حضرت حسین رضی اللہ تعالی عنہ، حضرت حسن رضی اللہ تعالی عنہ دا بچپنا بیان ہوندا ہے، انہاں دی ولادت، اور بچپن دے جڑے کوئی 6-7 سال بندے نے کہ جو نبی علیہ السلام دی رفاقت دی اندر حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے گزارے نے، اور جڑے فضائل و مناقب آقا نے بیان فرمائے نے، اے بیان کیتے جاندے نے، بچپن بیان ہوندا ہے، اور پھر خطیب صاحب چھال ماردے نے تے 61 ہجری تے پہنچ جاندے نے، باقی درمیان دی ساری سیرت کوئی کسے نو پتہ نہیں، کدی بیان نہیں ہوئی۔ میں انشاءاللہ تعالی اج دے اس خطبہ جمعہ دے مختصر وقت دے اندر ایک کوشش کراں گا کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی ابتدا تو لے کے سیرت دے چند واقعات کہ نبی علیہ السلام دے بعد کیسی زندگی، پھر آپ علیہ السلام دی بیٹی حضرت حسین دی والدہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں دے جان تو بعد کس طرح حضرت حسین رہ، حضرت ابو بکر دے دور اندر، عمر دے دور اندر، حضرت عثمان دے دور اندر، اور اگے حضرت علی دے دور اندر، حضرت حسن دے دور اندر انہاں شہزادیاں دا کی کردار رہا ہے، ذرا غور کریا جے، توجہ فرما لیا جے۔ میں انشاءاللہ ایک ترتیب دے نال چند ایک ضروری اہم گزارشات اس احباب دے پیش خدمت کرنا چاہنا، اور اللہ نے توفیق بخشی اور وقت
محمد نے ساتھ دیتا تے کچھ تذکرہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دے متعلق بھی ہو جائے گا. ذرا غور کریا جے, توجہ فرمایا جے. اہل حدیث آل رسول نو مندا ہے, اس طرح نہیں مندا جویں لوکی مندے نے. لوگاں نے منن دا معیار اپنی عقل نو بنایا ہے. اسی آل رسول نو مننے آ رب دے قرآن دے مطابق تے نبی علیہ السلام دے فرمان دے مطابق مننے آ, اور انہاں دا تذکرہ اللہ نے اپنے قرآن دے صفحات دی زینت بنا دیتا ہے. ذرا غور کریا جے تے قرآن دے الفاظ اپنے ذہن نشین کر لیا جے. آواز ہوندی ہے اللہ فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد. سارے کہو ٹائم بڑا تھوڑا ہے تو بلاندیا بلاندے نہ ٹائم مک جائے. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ فرما دے نے سونیا اعلان کر دیو 22واں پارا تے سورت کا نام سورہ احزاب, ترجمے والا قرآن لے کے پڑھیا جائیں. اللہ فرما دے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِيعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. ترجمے دے غور کرے آجے. اللہ فرما دیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. اللہ چاہتا ہے کہ اہل بیت کو لوگ گندگی غلاظت نجاست دور کر دے وے. وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا, تے اللہ انہاں نو پاک کر دے وے. ذرا غور کرے آجے, میں اس طرح سمجھا دیں گا. اللہ نے مینوں کیا برائی دے قریب نہیں جانا, تانوں کیا برائی دے نیڑے نہیں جانا. اللہ نے وڈیاں چھوٹیاں نو, امیراں غریباں نو, تے جناب کالیاں گوریاں اللہ تے ادنا ساریاں نو کیا برائی دے قریب نہیں جانا. پر جدو اہل بیت دی واری آئی اللہ فرما دیں برائی اہل بیت دے قریب نہیں جانا, اینا دے نیڑے نہیں جانا. اینا دی شان ہے, اینا دا مقام ہے. کیڑا بدبخت ہے جڑا اہل بیت نو نہیں مندا, او لعنتی ہے, او زندیق ہے, او کافر ہے, او بے ایمان ہے جڑا انہاں دی شان دا انکار کردا ہے. ساڈے کولوں سننا اسی دی انہاں دی شان بیان کرن والے ہاں, اور اسی اہل بیت دی شان, حضرت حسن دی شان, حضرت حسین دی شان جھوٹے قصیدے پڑھ کے, جھوٹیاں روایتاں پڑھ کے, جھوٹیاں حکایتاں پڑھ کے بیان نہیں کرتے. اہل بیت دا موضوع ہوئے, آل رسول دا ذکر ہوئے, تے بندہ جھوٹے قصیدے پڑھے, جھوٹیاں روایتاں پڑھے. کادا مطالعہ کیڑا اہل بیت دا تذکرہ کرنا ہے تے قرآن چو کر, نبی دے فرمان چو کریا کر. قرآن حدیث سامنے رکھیا کرو. میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن دا وقت ہے, آقا علیہ السلام حضرت ام سلمہ رضی اللہ تعالی ماں ساڈی رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر تشریف فرمان میں حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا
اس حدیث دیاں راویاں نے فرما دیا نے آقا ام سلمہ دے گھر دے اندر سن تے حضرت حسن بھی سن حضرت حسین بھی سن رضی اللہ عنہما تے نبی پاک نے انہاں نو قریب بلا لیا حضرت فاطمہ آ گئیاں حضرت علی آ گئے آقا نے انہاں نو بھی قریب بلا لیا ادھر ویکھیا جے تے نبی پاک نے اپنے کول بٹھا کے اپنے اتے چادر لے لئی انہاں نو چادر دے اندر چھپا لیا تے آقا فرما دینے اللہم ہؤلائی اہل بیتی اللہ اے میرے اہل بیت نے اللہ اے میرے گھر والے نے اللہ اے میرے اہل بیت نے ابتدا دے اندر گل سمجھو جڑا نبی پاک دے خاندان دے وچ ہوئے تے کلمہ پڑھ کے مسلمان ہوئے ضروری ہے صحابی بننا ضروری ہے کلمہ پڑھنا ضروری ہے جڑا بھی خاندان نبوت دے نال جڑیا تے جن نے بھی کلمہ پڑھیا وہ اہل بیت دے اندر شامل ہے وہ اہل بیت ہے یار لوگ کی آتے نے حضرت علی نو حضرت فاطمہ نو حسن و حسین نو رضوان اللہ علیہم اجمعین انہاں نو نبی علیہ السلام نے چادر چ لے کے انہاں نو اہل بیت آکھیا تے او کہندے نے جڑے نبی دیاں بیویاں نو اہل بیت من دے ہی نہیں او انج نہیں اہل بیت دے اندر سب تو پہلے نبی پاک دیاں بیویاں نے آقا کہنا چاہندے نے اے اللہ میریاں بیویاں تے اہل بیت دے اندر شامل ہی نے میں دعا کرنا وا انہاں نو بھی اہل بیت اندر شامل کر لے نبی دیا بیویاں نو اہل بیت قرآن نے آکھیا تے علی فاطمہ حسن و حسین نو اہل بیت نبی علیہ السلام دی زبان نے آکھیا جنہاں نو قرآن اہل بیت کہے انہاں نو جڑا نہ منے پھر اپنے ایمان دی خود ہی فکر کرے نبی پاک نے اپنے خاندان دے اندر شامل کیتا اور کیا نبی دا کرانا کرامتاں وچ شمار ہوندا شرافتاں وچ شمار ہوندا نبی دا سارا کرانا طہارتاں وچ شمار ہوندا اور اسی کی آنے زہرا پا کے علی وی پا کے حسن وی پا کے حسین وی پا کے نبی دا سارا کرانا شرافتاں وچ شمار ہوندا اے اہل بیت دی اندر نبی پاک نے شامل کیتا کہ سنیا جے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سن 2 ہجری دے اندر حضرت علی دا حضرت فاطمہ دا نکاح کر دیتا ہے سن 3 ہجری دے اندر حضرت حسن پیدا ہوئے سن 4 ہجری دے اندر حضرت حسین پیدا ہوئے رضی اللہ عنہما نبی پاک نے نام بھی خود رکھیا غور کریا جے آقا نے نام بھی خود رکھے نبی پاک نے انہاں نو گڑتی بھی خود دیتی ہے آقا نے انہاں دا عقیقہ بھی خود کیتا ہے نبی پاک بچپن جو پیار ملیا حضرت حسن کو ملیا حضرت حسین کو ملیا اور چھوٹے شہزادے نبی پاک دے کیوں کیونکہ نبی پاک نو اللہ نے 3 بیٹے عطا کیتے حقیقی بیٹے 3 عطا کیتے وہ سارے فوت ہو گیا پھر اللہ نے حضرت فاطمہ نو نبی پاک دی بیٹی نو بیٹے عطا کیتے تے ذرا غور کریا جے نانے آئیو تے نانے دی خوشی دا عالم کی ہوئے گا نبی پاک نے نانا پیار کیتا نانا محبت کیتی نہ رکھے آقا نے گڑتی دیتی عقیقے کیتے اور صحابہ بیان کر دیں حضرت یالا بن مرہ بیان کر دیں رضی اللہ تعالی عنہ ایک دن دا وقت ہے نبی پاک انج بازار دے اندر جا رہے ہیں صحابہ بھی نال نے کسی نے دعوت کیتی ہے تے نبی پاک ادھر
جا رہے ہیں. کدھر؟ بولو. اور تانوں نہیں کرنی پیندی. بولو کدھر؟ دعوت دے جا رہے ہیں. تے حضرت یعلا بن مرہ بیان کرتے نے نبی پاک جا رہے ہیں تے ویکھیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ چھوٹی جی عمر ہے تے بچیاں دے نال کھیل رہے ہیں. تے نبی پاک دی نظر پئی آقا دی محبت جوش وچ آئی. میرے آقا اگے بڑھدے نے فتح قدم النبی صلی اللہ علیہ وسلم. سنو سنو کیڑا کہندا اہل بیت دی شان بیان نہیں کردے اصل حسین نو نہیں مندے. اج بیان سن کے لے جا اور انہاں لوگاں تک بھی پہنچا دیں. فتح قدم النبی صلی اللہ علیہ وسلم امام القوم وبسط یدیہ فجعل الغلام یفر ها هنا. ادھر میرے دیکھو یفر ها هنا وہا ہونا وہا ہونا وہا ہونا. میری آقا آگے بڑھ دیں نبی پاک نے اج اپنے بازو پھیلا لیں. حضرت حسین دوڑے آئے نبی پاک دے سینے نہ لگ گئے تے نبی پاک کے نہ پیار کر رہے. اے شہزادہ کدی سجے پاسے تے کدی کھبے پاسے چومن لگ پیا. تے نبی پاک ادھر ویکھیا جے میرے آقا نے اپنا ایک ہاتھ مبارک حضرت حسین دے سر دے درمیان چ رکھیا تے دوسرا ہاتھ حضرت حسین دی ٹھوڈی تے رکھیا جویں بچیاں نو کھڑائی دا. میرے آقا حسین دی ٹھوڈی ہلا رہے ہیں تے حسین نو ہسا رہے ہیں. حسین میرے نبی دے نال کھیل رہا ہے تے میرے آقا نے اس موقع تے 3 تاریخی جملے بولے. آقا فرما دیں حسین منی وانا من الحسین. اللہ حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں. حسین میرا شہزادہ ہے حسین میرے وچوں میں حسین وچوں. دوسرا جملہ آقا فرما دے میں احب اللہ من احب حسین. اللہ میں بھی حسین نہ پیار کرنا تے تم ہی پیار کر لے. تیسرا جملہ آقا فرما دے اے میرے شہزادیاں وچوں شہزادہ ہے اے میرے نواسیاں وچوں نواسا ہے. ایک دن نبی پاک نماز پڑھا رہے ہیں حضرت حسن و حسین نبی پاک دی کمر تے سوار ہو گئے. آقا نے سجدہ لمبا کر دیتا ہے تے بعد میں صحابہ نے نا انہاں نو گھوری پا کے ویکھیا. آقا فرما دیں جنا ویکھو میرے کو سنو ہماری حانتا یا من الدنیا. او میرے صحابہ اے حسن و حسین میرے دنیا تے 2 پھول نے. اے میرے 2 پھول نے اے میرے پھول نے. اور آقا نے نہ دے بارے فرمایا حضرت حذیفہ فرما دیں میں نبی پاک دی خدمت چ حاضر ہویا عشاء دا ٹائم نے تے آقا فرما دیں حذیفہ کل سن اج میرے کول آسمان تو ایک او فرشتہ نازل ہویا جڑا اس تو پہلے کدی نہیں آیا تے اونے مینوں آ کے خوش خبری دیتی ہے ان فاطمہ سیدۃ نساء اہل الجنہ. سونیا خوش ہو جاؤ اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے. تے نالے فرشتہ آندا وا ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ. سونیا خوش ہو جاؤ اللہ نے تواڈے حسن و حسین نو جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے.
اللہ انہاں دی سرداری جے سانو جگہ عطا کر دے وے آقا علیہ السلام محبت کر رہے ہیں اور ایک دن حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ویکھیا نا نبی پاک باہر نکلیں گے حضرت حسن نبی پاک دے کندھے تے ادھر ویکھو ایک کندھے تے سوار حضرت حسین دوسرے کندھے تے سوار تے حضرت ابو بکر فرمان لگے ماشاءاللہ سواری کنی پیاری ہے سواری کنی پیاری پہ لگ دی ہے تے آقا مسکرائے تے فرمایا ابو بکر سواری بھی آلہ تے سوار بھی آلہ نے سواری بھی آلہ تے سوار بھی آلہ نے اور حضرت ابو ہریرہ بیان کر دیں ایک دن رون دیا آواز آ رہی نے حسن و حسین دیا میرے آقا نے پتہ کیتا وجہ کی ہے سونیا پانی ہے کوئی نہیں انہاں شہزادیاں نو پیاس لگی ہے نبی پاک نے حضرت حسن نو اٹھایا اپنی زبان نکال کے حضرت حسین دے منہ اندر ڈال دیتی ہے حضرت حسین پیاس بجھائی جا رہے ہیں زبان چوستے جا رہے ہیں نبی پاک نے حضرت حسن نو بھی حضرت حسین نو بھی زبان چسوائی ہے او ہونٹ میرے آقا دے تے چہرائے حسین دا نانے نال پیار کنا گہرائے حسین دا ذرا ساری کہو پیا اے پیغام تسی اج باہر پہنچانا ہے انشاءاللہ کہ اہل حدیث بیان کر رہی ہے حضرت حسن دی حضرت حسین دی شان بیان کر رہی ہے ہونٹ میرے آقا دے تے چہرائے حسین دا نانے نال پیار کنا گہرائے حسین دا او اماں جی دی فاطمہ تے بابا سونا علی ہاشمی خاندان شان کیسی ملی ہے اچا کرانا دے اچا ڈیرائے حسین دا نانے نال پیار بڑا گہرائے حسین دا اگلی گل سنیا جے اوے آقا دیا کندیاں تے جدوں بیندے ہون گے ویخ ویخ یار اصحاب کہندے ہون گے زلفاں نبی دیاں زلفاں حضور دیاں سیرائے حسین دا زلفاں حضور دیاں سیرائے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرائے حسین دا اور لوگو میرا دل میری روح میرا چین حسین منی و انا من حسین بچپن کنا سنہرائے حسین دا نانے نال پیار بڑا گہرائے حسین دا میرے آقا پیار کر رہے اگے سنیا جے میرے نبی جدو دنیا تو جان لگے تے آقا صحابہ نو وصیتاں کر دیں گے او میرے یارو میرے حسن و حسین دا خیال کرے آجے انہاں دا خیال رکھے آجے پھر صحابہ نے من کے بخایا حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میں او حقائق بیان کر لگا جڑے چھپا دیتے گئے نے جڑے بیان نہیں کیتے جاندے غور کری آجے حضرت ابو بکر صدیق دا دور خلافت آیا حضرت ابو بکر بھی نے حضرت علی بھی نے رضی اللہ عنہما تو میں مسجد نبی چو عصر دی نماز پڑھ کے باہر نکلے کیڑی نماز بولو کیڑی آج لوگ آندے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جی دی عصر دی نماز رہ گئی تے شام ہون والی سی تے سورج غروب ہو گیا تے پھر سورج واپس آیا تے حضرت علی نے نماز پڑھی کیڑی بولو عصر کیا کون رہا جنہ دے نزدیک عصر ہے ہی کوئی نہیں یہ یاد عصر ہے ہی کوئی نہیں انہاں دی ہاں
زور 12 بجے تسی اذان سنو گے، کدی اثر ویلے بھی اذان سنی جے؟ چلو ایک گل ویسے جھوٹ ہے، کوئی حقیقت نہیں، چلو جے مان بھی لیا تے پھر حضرت علی تے اثر بھی پڑھن والے سن رضی اللہ تعالی عنہ۔ اثر دی نماز ہے تے ابو بکر و حضرت علی باہر نکلے تے ویکھیا حضرت حسن رضی اللہ تعالی عنہ بچیاں دے نال کھیل رہے نے، چھوٹے جنے تے کھیل رہے نے۔ حضرت ابو بکر اگے بڑھتے نے، حضرت حسن نو اٹھا لیا اور جویں میرے نبی نے ود کے حضرت حسین نو اٹھایا، نبی دے یار ابو بکر نے حضرت حسن نو چک لیا تے نالے بوسا دیندے نے تے نالے فرما دینے بھی ابھی یا حسن، اے حسن میرے ماں باپ تیرے تو قربان ہو جان، تے نالے حضرت علی نو فرما دینے علی شبیہم بنبی ولیسا شبیہم بی علی، علی اے بیٹا تے تیرا ہے پر اے دی شکل تیرے نہ نہیں ملدی، اے دی شکل تے نبی پاک نہ ملدی ہے۔ اور صحابہ بیان کر دینے سب تو زیادہ مشابہ نبی پاک دے کوئی ہے سی تے حضرت حسن سی رضی اللہ تعالی عنہ۔ اگے چلو ذرا ابو بکر پیار کر رہے ہیں اور نبی پاک جدو دنیا تو گئے میرے نبی انہاں دی تربیت کر دے، حسن دی تربیت کی تھی، حسین دی تربیت کی تھی۔ حضرت حسین نے بچپن اندر ہی قرآن حفظ کر لے آئے، کچھ حضرت نبی پاک دے کولوں پڑھیا تے نبی پاک دے دنیا تو جان دے بعد کچھ قرآن حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کولوں پڑھیا تے کچھ جامع القرآن حضرت عثمان کولوں پڑھیا رضی اللہ تعالی عنہ۔ حضرت حسین تے حافظ قرآن نے اور میرے نبی تربیت کر کے گیا۔ ایک دن دا وقت نبی پاک نے ویکھیا حضرت حسن نے ایک کھجور اٹھا لیے تے کھا رہے ہیں تے نبی پاک نے انگلی نکال کے باہر سڑ دیتی۔ آقا فرما دیں گے ہو سکتا ہے اے صدقے دی ہوئے تے صدقہ اللہ نے میرے آل تے حرام کر دیتا ہے۔ نبی پاک دی آل تے صدقہ بولو بولو تے صحیح تے آج کئی مراسی غصہ نہ کریا کئی بانڈے پرلے درجے دے اسی بھی جی سید ہونے آ اسی بھی جی شاہ ہونے آ تے صدقہ سب تو زیادہ وہی کھاندے صدقہ حرام آلے محمد دے۔ میرے نبی تربیت کر دے گیا اور جناب حضرت عمر دا دور خلافت آیا۔ حضرت حسین دی عمر کوئی 10-11 سال ہے۔ حضرت عمر دے دور اندر حضرت حسین تیر اندازی سکھیا کر دے، مجاہد میرا حسین، غازی میرا حسین، رائے جہاد اندر لڑن والا حسین، حضرت حسین رضی اللہ تعالی عنہ۔ اور ایک سیرت دی کتاب سیرت حسین رضی اللہ تعالی عنہ مولانا ادریس ندوی رحمت اللہ علیہ نے کتاب دے اندر لکھیا، غور کریا جے۔ ایک دن دا وقت حضرت جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تے حضرت جناب حسین رضی اللہ تعالی چھوٹی جی عمر سی تے کھیلدیا جویں بچی آپس سے لڑ پیندے نے نا، آپس سے کوئی چپکلش ہو گئی، آپس اندر کوئی طلب کلامی ہو گئی تے حضرت عبداللہ بن عمر کہنے لگے او حسین تو کی کہنا؟ حضرت میرا باپ جیڑا او خلیفۃ المسلمین ہے، میرا باپ وقت دا حکمران ہے۔ حضرت حسین کہنے لگے اوے عبداللہ گل سن، تیرا باپ بے شک امیر المومنین ہے پر تیرا باپ میرے نانے محمد دا غلام ہے، میرے نانے دا غلام ہے تیرا باپ۔ حضرت عبداللہ چھوٹے جے سن تے روندے روندے واپس آ گئے تے ابا جی مینوں حسین نے انجا کہیا کہ جڑا عمر ہے او میرے نانے دا غلام ہے۔ حضرت عمر نے سنیا تے اکھاں چوں آنسو آ گیا، فرمایا میرے نال چل مینوں حسین دے کول لے چل۔ اے نہیں حسین نو میرے کول نہیں بلانا بلکہ نبی پاک دا یار عمر چل کے حضرت حسین
حسن دے کول گیا تے کہن لگے پیارے حسین بیٹا حسین جڑی گل میرے بیٹے نو کہی آ ایک باری ذرا مینوں پھر کہہ۔ حضرت حسین فرما دیں عمر تے میرے نانے دا غلام ہے، عمر تے میرے نانے دا نوکر ہے۔ حضرت عمر فرما دیں او بیٹا حسین چل میرے نال چل تے نبی پاک دے روزے تے لے آندا، نبی پاک دی قبر مبارک تے لے آندا۔ تے حضرت عمر فرما دیں او بیٹا حسین جڑی گل ہن کہی آ کل قیامت دا دن ہوئے تے اودوں وی کہہ دیویں عمر نبی دا غلام ہے، عمر میرے نانے دا غلام ہے، اللہ مینوں دی وجہ تو معاف کر دیں گے۔ اینا پیار کر دینے صحابہ۔ اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے نا حضرت عمر جدو مال غنیمت ہوندا تے وظیفے مقرر کر دے، حضرت عمر نے حضرت حسن دا وظیفہ 4000 درہم مقرر کیتا، حضرت حسین دا وظیفہ 4000 درہم مقرر کیتا، حضرت علی دا وظیفہ 5000 درہم مقرر کیتا تے اپنے بیٹے عبداللہ دا وظیفہ 1000 درہم مقرر کیتا۔ تے بیٹا آندا ہے ابا جی ایک ہی گل ہے میں تہاڈا پتر تے تسی دوجیاں نوں نواز دیو، اسی حسن دا وظیفہ حسین دا وظیفہ 4000 تے میرا 1000۔ حضرت عمر فرما دیں او بیٹا چپ کر جا تینوں نہیں پتا او کدے بیٹے نے تے انہاں دا نانا کون ہے، او تے نبی پاک دے نواسے نے۔ اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دن مدینے دے سارے بچیاں نو کپڑے پہنائے، بڑے سونے لباس پہنائے تے دو کپڑے باقی گھٹ گیا، حضرت حسن باقی رہ گیا، حسین باقی رہ گیا تے 2 کپڑے بھی بچ گیا۔ حضرت عمر نے ویکھیا ایک کپڑے شہزادیاں دے شایان شان نہیں، پھر قاصد نو روانہ کیتا، او جا کے بڑیاں اعلیٰ پوشاکاں لے کے آیا۔ حضرت عمر نے حضرت حسن نو حضرت حسین نو او اعلیٰ کپڑے پہنا دیتے تے نالے فرما دیں الآن تابت نفسی، عمر دا دل ہون ٹھنڈا ہویا ہے۔ اے تے پیار کردے نے، اے تے محبت کردے نے۔ اور جناب عثمان رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آیا، حضرت عثمان دے دور اندر حضرت حسین جوان ہو گیا، کڑیل جوان۔ افریقہ دی جنگ اندر حضرت حسین شامل ہوئے، تبرستان دی جنگ اندر حضرت حسین شامل ہوئے، خراسان نو حضرت حسین دی اس جنگ دی اندر شامل ہوئے اور جہاد دے اندر شریک ہون والے، اسلامی لشکر دے اندر شریک ہون والے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جدو شہید ہوئے اے دوویں حسن و حسین میرے عثمان دے پہرے دار سن۔ یار لوگی اج لڑائیاں پا کے بیٹھے نے کہ نعوذ باللہ صحابہ تے اہل بیت دے دشمن سن، اور نہیں میرا عثمان جدو محصور کر دیتا گیا، عثمان دے دروازے تے پیڑا دیتا ہے حضرت حسن نے دیتا ہے، حضرت حسین نے دیتا ہے۔ اے او حقائق نے جڑے تانوں کوئی نہیں دسے گا۔ اگے چلو ذرا، حضرت حسین رضی اللہ تعالی عنہ باقی جنگاں دے اندر حصہ لیندے رہے، اور ایک دن نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ویکھی حضرت حسن آ رہے تے فرما دینے مرحبا یا سیدی، او میرے سردار جی آیا گو۔ تے صحابہ کہن لگے ابو ہریرہ اے تے تیرے نالوں چھوٹا ہے، تو عمر اندر بھی بڑا ہے تے پھر بھی سردار آنا ہے۔ حضرت ابو ہریرہ فرما دیں گے اور جنوں نبی پاک نے سردار بنایا میں کیوں نہ کہاں۔ میرے آقا نے فرمایا سی بخاری دی روایت، آقا فرما دیں گے ان بنی ھذا سیدن، اے میرا بیٹا سردار ہے، اے میرا بیٹا چودھری ہے، اے میرا بیٹا نواب ہے، والا اللہ
اللہ ان یصلح بہ بین فئتین عظیمتین من المسلمین. تہاڈا دھیان نہیں میرے وال، ذرا پیار نہ کہو سبحان اللہ. اینی کو کہہ چھڑو جڑے ستے نے وہ بھی جاگ جا. آقا فرما دے نے اے میرا حسن سردار ہے، ایک وقت آئے گا اللہ میرے حسن دی وجہ تو دو مسلمانہ دیاں جماعتاں دے درمیان صلح کروا دے گا. اے صلح کیڑی ہوئی ہے؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. کون امیر معاویہ؟ میرا ایمان، میرے ایمان دی جان کاتب وحی امیر معاویہ، نبی پاک دے جناب برادر نسبتی امیر معاویہ اور مومنین دے خالو امیر مامو امیر معاویہ. حضرت امیر معاویہ دے درمیان حضرت حسن دے درمیان آپس دے اندر صلح ہو گئی اور لکھیا سیرت دیا کتاباں اندر اور لکھیا شیعہ دیا کتاباں اندر حضرت حسن نے حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کیتی تے حضرت حسین نے بھی بیعت کیتی. آج یار لوگ کی حسین کرن گے، حسن دا نام نہیں لیں دے. کیوں نہیں لیں دے؟ کیونکہ حسن نے حضرت امیر معاویہ دے نال صلح کیتی سی. اور گل سنو تہاڈیاں کتاباں چ لکھے ہے حضرت حسن نے کلی بیعت نہیں کیتی، حضرت حسین نے بھی بیعت کیتی ہے. یہ پیار کرنے والے نے. اور وقت گزریا حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ پھر باقی دی ساری زندگی بیعت فاطمہ اندر گزاری. او کر جڑا ماں فاطمہ دا سی تے اے کر اوے جدو حضرت فاطمہ دا نکاح ہویا، جدو حضرت فاطمہ دی شادی ہوئی، اس گھر نو تیار کیتا ہے تے ماں جی عائشہ نے تیار کیتا ہے. او دی اندر ساری زندگی گزاری. اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ اخلاق والے تے معاف کرن والے. ایک دن اپنی لونڈی نو 210 درہم دیتے تے کہن لگے اینو ایک جگہ تے رکھ دیں. انہیں رکھ دیتا تے کہن لگی کچھ دنوں دے بعد او درہم تے گم ہو گئے. حضرت حسین نے لونڈی نو کچھ نہیں آکھیا، باہر چلے گئے تے کسی نے 400 درہم تحفے اندر دے دیتے. حضرت حسین نے او 200 او سارے درہم اپنی اسے لونڈی نو دے دیتے تے فرما دیں میں 210 اوتے رکھ دے تے باقی اپنے گھر لے جا. سخی میرا حسین حضرت حسین رضی اللہ تعالی عنہ پیار محبت میرے نبی دے نال میرے حضرت حسن و حسین. اور میں پوچھنا وا حضرت علی نے، حضرت حسن نے، حضرت حسین نے نبی پاک دے بعد ابو بکر خلیفہ بنے، عمر خلیفہ بنے، عثمان خلیفہ بنے. انہاں نے نمازاں کتھے پڑھیاں؟ کتھے پڑھیاں؟ حضرت ابو بکر دی اقتدا اندر عمر عثمان دی پیچھے نمازاں پڑھ دے رہے. کتھے پڑھ دے رہے؟ کہنے گے جی پیچھے ہی پڑھ دے رہے پر اتوں پڑھ دے سن، دلوں نہیں سن پڑھ دے. اور میں تواڈے کولوں پوچھنا، میں کچھ نہیں کہندا، جڑا اتوں ہور ہوے تے وچوں ہور ہوے اونوں کی کیا جاندا ہے؟ تے شرم نہیں آؤندی انہاں بدبختاں نوں؟ حضرت حسن نو، حسین نو، علی دے بارے کیڑا فتوی لا رہے ہیں کہ نعوذ باللہ اتو تو نمازاں پڑھ دے رہیں گے. اور سنو ساڈا پیار ہونا دے نالے اسی یہ کہنے یا اور نمازاں دلوں پڑھ دے رہیں گے. ابو بکر دی، عمر دی، عثمان دی امامت نو تے خلافت نو حضرت علی نے، حسن نے، حسین نے تسلیم کیتا تے ساری زندگی صدقے دل دے نال تے محبت نال انہاں دے پیچھے نمازاں پڑھ دے رہے نے.
اسی تے انہاں دے پیار دے اعلان کرنے والے ہاں۔ اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے، او کیا حسن و حسین دیا شانہ سارا جگ ہے جس دا دیوانہ، زہرا دیا اکھیاں دا نور دوویں اے درد دل دے پارے نے۔ حضرت حسن و حسین رضی اللہ عنہما اور میرے آقا خطبہ دے رہے ہیں، حضرت حسن و حسین گردے آ رہے ہیں تے میرے نبی نے جمعہ چھڑ دیتا، حسن و حسین نو بٹھا لیا تے میں انج کہاں گا جس نبی دے کولو میرے حسین دا ڈگنا برداشت نہیں، او نبی حسین دا کٹ جانا کیویں برداشت کر سکدا ہے؟ اور شہادت دی خوشخبری میرے نبی نے خود دیتی ہے۔ کئی آندے نے کئی ناسبی قسم دے حضرت حسین جو تھے لین کی گیا سن، میرے نبی دی پیشین کوئی پوری ہونی سی۔ مسند احمد دی روایت ہے، حضرت عبداللہ بن عباس فرماتے نے میں خواب جے ویکھیا تے نبی پاک دے وال مبارک بکھرے بکھرے نے تے نبی پاک دے ہاتھ اندر بوتل ہے، ایک شیشی ہے، او دے اندر ایک خون دے کچھ قطرے نے تے میں پوچھیا آقا جی آ کی ہے؟ آقا فرما دیں گے ھذا دم الحسینی و اصحابی، اے میرے حسین دا خون ہے، اے میرے حسین دے ساتھیاں دا خون ہے۔ میدان میں تے جناب فرات دے کنارے تے انہاں نو شہید کیتا جائے گا۔ حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں میں او تاریخ یاد رکھی جدو مینوں خواب آیا او دن 10 محرم دا سی تے جدو حضرت حسین شہید ہوئے او بھی دن 10 محرم دا سی۔ پیشین کوئی آقا دے رہے ہیں، ارے بھی مسند احمد دی روایتیں حضرت عبداللہ بن جنجی بیان کر دیں گے، حضرت علی فرات کے کنارے تو گزرے جا رہے ہیں کہ ادھر اشارہ کر کے فرما دیں گے اصبر یا ابا عبداللہ، ابو عبداللہ حضرت حسین دی کنیت ہے، اے میرے بیٹے صبر کریں۔ تے عبداللہ بن نجی فرما دیں گے پوچھیا وجہ کی ہے؟ حضرت علی فرما دیں گے ایک دن میں نبی پاک دے کول گیا کہ میری آقا رو رہے سن، میں پوچھی آقا رون دی وجہ کی ہے؟ آقا فرماتے ہیں میرے کول جبریل آیا، انہیں آ کے مینوں دسیا تواڈے حسین نواسے نو فرات دے کنارے تے شہید کیتا جائے گا۔ آقا فرماتے ہیں مینوں جبریل نے اس جگہ دی مٹی بھی بخائی جتھے میرے حسین نے شہید ہونا ہے۔ واقعہ کربلا ایک تاریخی واقعہ ہے، بولو کیے بولو کیے تاریخ تے سب تو پہلے تاریخ جڑی آئی ہے نا لکھی اس کربلا دی وہ لکھی ہے شیعہ نے، کنا تے کولو رلا کے ملا کے صحیح سند دے نال اے دے اندرونی واقعات نہیں ملتے، ہاں شہادت دی خوشخبری ملتی ہے اور کچھ چیزاں صحیح سند دے نال ملتی ہیں۔ حضرت مسلم بن عقیل دی شہادت صحیح سند تو ثابت ہے۔ حضرت جناب حسین رضی اللہ تعالیٰ نو وقت گزریا میرے حسین نو 10 محرم نو حضرت حسین نو اپنے بچیاں سمیت خاندان دے سمیت حضرت حسین نو شہید کر دیتا گیا تے کئی آندے نے پانی بند ہو گیا حسین دا، پانی بند، اچھا پانی بند ہویا حسین دا تے اج سبیلا لگیا نے غیر اللہ دے نا دی نظر حرام ہے، نیاز حرام ہے تے سبیل بھی حرام ہے۔ قرآن نے کیا وما اہل بہ لغیر اللہ، جس چیز تے اللہ دے علاوہ کسی اور دا نام لیا جائے، حسن دا، حسین دا، علی دا یا کئی اور پہ لیا جائے، ابو بکر دے نا دی سبیل ہے، عمر دے نا دیے، عثمان دے نا دیے، معاویہ دے نا دیے، رسول اللہ دے نا دیے، وہ حرام ہے کیونکہ جڑی سبیل جڑی چیز غیر اللہ دے نا دی ہوئے وہ حرام ہے، حلال بالکل بھی نہیں۔ ایسے جی حسین دا پانی بند ہو گیا تے اج سبیلا لا کے بیٹھے نے، حالا میری آقا نے تے 10 محرم دا روزہ رکھے ہے تے روزہ رکھن دا حکم دیتا ہے تے فرمایا 1 سال دے اللہ گناہ معاف کر دے گا تے سبیلا لگیا۔
حسین پیاسا تھی، تسی بھی پیاسے رہو۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حقیقت بات ہے پانی بند ہویا ہی نہیں، صبح دے ٹائم قافلہ پہنچیا، عصر تک شہادت ہو گئی ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے حسین دے ساتھی پہ کرتے ہیں، حضرت حسین نو شہید کر دیتا گیا، اور میرے حسین دا سر باغ جیڑا ایک تھالی اندر ایک ٹرے دی اندر پیا، عبید اللہ بن زیاد لانتی بے ایمان دے سامنے میرے حسین دا سر باغ پہ ہے۔ اس ظالم نے سوٹی اپنی ہتھاں چ پکڑی ہے، میرے حسین دے رخساراں تے میرے حسین دے بلا تے ہونٹاں تے سوٹیاں ماردا ہے۔ حضرت حسن حضرت جناب انس رضی اللہ تعالی عنہ اس مجمع اندر موجود سن تے فرما دیں گے، اوے عبید اللہ بن زیاد لانتی بے ایمان، انہاں ہونٹاں تے سوٹیاں نہ مار، میں اپنی اکھاں نہ ویکھیا نبی پاک نہ ہونٹاں تے بوسے دیا کرتے سن، پھر مر گیا عبید اللہ بن زیاد۔ اور سنو سنو قاتلین میں حسین دے بارے ساڈا موقف سنو، جنہاں نے میرے حسین نو شہید کیتا یا شہید کروان وچ حصے دار ہوئے میں او کوئی بھی سن، اللہ انہاں دے نہ فرض قبول کردا ہے نہ نفل قبول کردا ہے۔ میرے نزدیک او کل بھی لعنتی سن، او اج بھی لعنتی میں، قیامت تک لعنتی رہن گے۔ عبید اللہ بن زیاد مر گیا بے ایمان، تے دا لاشا پیا، ایک سپ آیا ایدی لاش تے چڑھ گیا تے اوتے ڈنگ ماردا ہے، جتھے اے میرے حسین نو ظالم سوٹیا ماردا سی، اللہ نے دنیا تے عبرت دا نشان بنا دیتا ہے۔ ایک بے ایمان نے انج کیا، جدو حضرت حسین شہید ہو گیا، ایک بدبخت کہن لگا نعوذ باللہ فاسق دا فاسق بیٹا مر گیا ہے، فرماہ اللہ بکوکبین، اللہ نے 2 ستارے سٹ کے اینو انیا کر دیتا ہے، دنیا تے عبرت دا نشان بنا دیتا ہے۔ اور جدو حضرت حسین شہید ہو گئے، میرے نبی دیاں بیویاں وچوں ایک بیوی زندہ ہے، حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا، تے دسیا گیا ظالماں نے حسین نو شہید کر دیتا ہے، تے حضرت ام سلمہ فرما دیا مالا اللہ بیوتہم وقبورہم نارا، اللہ جنہاں نے حسین نو شہید کیتا انہاں دے گھراں نوں وی تے انہاں دیاں قبراں نوں وی اگ نال بھر دے۔ سنو ساڈا بھی موقف ہے بھی یہی ہے، جنہاں نے میرے حسین نو شہید کیتا یا شہید کروان دا حکم دیتا یا جنہاں نے حسین دی شہادت دی اندر جے کو تھوڑی جے بھی پشت بنائی کیتی ہے، جو بھی کیتا اللہ انہاں دیا قبراں نوں بھی انہاں دے گھراں نوں بھی اگ دے نال بھر دے وے۔ ساڈا بھی یہی موقف ہے، اسی حضرت حسین دے مقابلے چ کسے نو نہیں سمجھتے۔ امام ابن تیمیہ رحمت اللہ علیہ دا بڑا پیارا موقف ہے، لا نحبہ ولا نسبہ وامرہ الی اللہ، یزید دے نال نہ تے اسی محبت کرنی آ تے نال گالی کرنی آ، کیونکہ اسلام دے اندر مردہ نو گالی کرنا جائز نہیں تے محبت بھی نہیں کرتے، وامرہ الی اللہ، او دا معاملہ اللہ دے نال ہے، او جویں دا بھی سی اللہ او دے نال اسی طرح دا سلوک کرے گا۔ میرے حسین دے مقابلے چ کوئی ہے ہی کوئی نہیں۔ یزید دا نام لے کے لوکاں دیاں روٹیاں چلیاں نے، یزید دا نام ہے، ہر کوئی اپنے واقعے ڈھنگ دے نال سنائے گا، انج ہویا انج ہویا انج ہویا، ساڈے مولوی بھی 2.5 گھنٹے لا چھڑدے نے، واقعہ کربلا بیان ہو رہا ہے۔ علامہ شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن، ساڈے مولوی بھی ذاکرہ طرح بیان کرتے ہیں، صحیح سند دے نال جو ثابت ہے وہ بیان کرو۔ 2.5 گھنٹے 4 جمعے مولوی پڑھا چھڑ دینے واقعہ کربلا دے، کتھوں آیا پتہ نہیں۔ حضرت حسین کی شہادت پر حق ہے، لیکن اندرونی واقعات صحیح سند دے نال ثابت۔
حضرت جناب حسین رضی اللہ تعالی عنہ شہید کر دیتے گئے نے، اور حضرت حسین دی شہادت اے بے ایمان اے غداری کرن والے صحیح بخاری دی روایت میں اج ہی پڑھ رہا سا، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حج دا موسم ہے، ایک کوفی آیا، کون کوفی، تے آ کے آندا عبداللہ بن عمر جی بندے نے احرام پایا ہوئے تے او دے کولوں مکھی مر جائے تے او دے واسطے کی حکم ہے؟ حضرت عبداللہ بن عمر فرماندے نے مسئلے مچھر تے مکھیاں دے پوچھ دیو تے میرے حسین نو شہید کیتا جے، اینا نہیں کیتا، اور اے جڑے اج پٹ رہے نے نا انہاں نو بد دعا ہے۔ جدوں قافلہ واپس مڑیا حضرت حسین دی بہن نے بد دعا دیتی، شیعہ دیاں کتاباں چ لکھیا فرما دیا نے اوئے مارن والے بھی آپ ہو تے پٹن والے بھی آپ ہو، میں حسین دی بہن بد دعا دینی آ قیامت تک انجی پٹ دے رہو گے۔ اج پٹ رہن چھریا مار، اور جے سینی اندر صدیق دا بغض ہوے، فاروق دا بغض ہوے، عثمان دا بغض ہوے، امیر معاویہ دی نفرت ہوے، حضرت ماں جی عائشہ دی توہین ہوے، گستاخی ہوے، اور سینے سے قابل نے انہاں نو چھریا وجنیاں چاہیدیاں نے، انہاں نو چھتر وجنے ہی چاہیدے نے، ایتھے بھی بجدے نے تے اگے بھی، اور ایتھے ہی دنیا تے اگ دے اوتے جلوس جا رہے ہیں، رب نے دنیا تے ہی تھلے اگ پا دیتی۔ حسین نو شہید کیتا تے سکھی رہو، اے اج کل جڑا سارا ڈھونگ رچایا جا رہا ہے، اے صرف اے دے واسطے وے اسی بچ جائیے، وہ ساڈا نا نہ لوے کہ ہی شہید کرن والے سن، پر انہاں دے کرنا لو چھپ نہیں سکدا، جنہاں نے خط لکھ لکھ کے میرے حسین نو بلایا سی انہاں نے شہید کیتا سی۔ ساڈی محبت حسین دے نال ہے، ساڈا پیار حسین دے نال ہے، پر اسی حسین دے نال محبت کر کے پیار کر کے یا علی مدد دا نعرہ نہیں لاندے یا حسین مدد نہیں آندے۔ میرے حسین نے کربلا دی اندر اپنے ساتھی شہید کروا کے اپنی جان بھی دے دیتی ہے، پر نبی پاک کولو مدد منگی، حضرت علی کولو مدد نہیں منگی، یا اللہ مدد کہندے رہنے صبرم بھی قضائی کا لا الہ سوا کا۔ میرے حسین دے آخری الفاظ میں اللہ میں تیری قضا تے راضیاں تے تیرے علاوہ میرا الہ ہے ہی کوئی نہیں۔ اسی تے پیار انج کرنے آ، انہاں دا عقیدہ اپنانے آ، انہاں دی سیرت اپنانے آ، علی دا پیار آئے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین، او حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین، او میں آ حسین وچوں میرے چو حسین کولو نہیں میں کہندا سونے نبی دا کہنے، میں آ حسین وچوں میرے چو حسین، حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے، اے خوشیاں دیاں کڑیاں اللہ سونے وکھائیاں نے، تے ویڑے وچ حسین نو کھڈاندی ایک بہن ویڑے وچ نانے نال کھیڈدا حسین۔ اللہ انہاں دے درجات بلند کر دے تے ساڈا انہاں دے نال ساتھ عطا کر دے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔